ماشاءاللہ، ماشاءاللہ، ساڈی محنت انشاءاللہ کس ایہہ رنگ ضرور۔ ساڈا جیہڑی اج ساری محنت ہے نا، جیویں بارش تیز ہو گئی نا، اللہ رحیم کرے۔ پانی ساڈا رک گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دے ولاگ کردے شروع۔ تے صبح نا ساری ٹائم نا بارش ہون لگ گئی سی، تھوڑی تھوڑی ہوئی ہے تے اس توں بعد ہٹ گئی آ۔ تے ہن نا کدی بدل تے کدی دھپ ہوندی ہے، ٹھنڈی ہوا چلدی ہے تے پودے دیکھ لو ساڈے کداں تیزی نال ہوا چ لہہ رہے۔ ہن نا میں گوہے لین جا رہی ہاں، کچن دی نا لیپی کرنی ہے تے خوبصورتی ہور آ جائے گی۔ تے ہن ڈر وی لگدا کہ بارش نہ آ جائے، نہیں تے سارا کجھ جیہڑا محنت کرنی ہے ضائع جانا۔ گوہا اینا ہی سیگا تے اوہناں نے کہیا کہ نا بارش دی وجہ توں نا گوہا جیہڑا اسی سٹ دتا سیگا، شام نوں فیر آن کے لے جائیے، تے اسی ہن شام نوں لے کے آواں گے۔ تے جیہڑا ہیگا نا ایہنوں اسی ایتھے رکھدے تاکہ اچی جگہ نا، بارش آوے گی نا، پانی سارا ایدھر نوں چلا جاؤگا تے خراب نہیں ہوؤگا۔ تھوڑی کن من ہوئی ہے کہ بچ گیا۔ تے اس توں علاوہ دیوار تے دیکھو اسی جیہڑی پوچا لایا وا نا، بارش دے چھٹیاں دے نشان تہانوں نظر آ رہے ہونے، لیکن ایہہ ہیگی پکی آ۔ دیکھو میں تہانوں دکھانا وا، ایہہ دیکھو، ایہہ پوچا پکا وا، خراب نہیں ہوئے گا۔ کیوں بیگم صاحبہ، ایسے طرح ہی ہے نا؟ پارٹی چلن ڈئی، کویاں دی پارٹی چل رہی۔ کویاں دی پارٹی، ایہہ الوداعی پارٹی۔ لیاندا وا تے دو تسلے مٹی دے پا کے نا تے توڑی مکس کر کے تے ایہدا دوسرا ایتھے نا لیپاں گے ایہنوں، تاکہ نا اچھی مضبوط ہو جائے گی۔ ایہہ کھردی پئی ہے نا، ایہہ کھرن توں بچ جائے گی۔ جے موسم صحیح ہویا نا تاں فیر انشاءاللہ ایہنوں لیپاں گے، جے بارش نہ آئی فیر ایہنوں اسی لیپ داں گے۔ کیونکہ بارش جیہڑی ہے، دیکھو دیوار تے وی چھٹے آ رہے نیں بارش دے، یعنی کہ ایہہ رات دے چھٹے نیں۔ اس توں بعد اسی ایہہ دیوار لپاں گے، دیوار لپن توں بعد بیگم صاحبہ ایہہ سارے صحن نوں لپے گی۔ ہیں، جھاڑو لان لگیاں تیری بس ہو جاندی تے صحن کداں لپیں گی؟ لپ لینا۔ ہیں؟ ایہہ تے اپنے جھٹ چ کر۔ ایہہ اپنے کھبے ہتھ دا کم ہے؟ سجے ہتھ دا کم۔ سجے ہتھ دا کم۔ نہیں کدی کیتا۔ میں نا تے صفائی کر رہی ہاں، کیونکہ دوسرے تیسرے دن لازمی بندے نوں نا صفائی کرنی چاہیدی ہے، نالے سپ سُپ ایہنیاں چیزاں نہیں آندیاں ہیگیاں۔ ہاں جی۔ میں تے شیٹ اتے سٹی، گارے والی ساری آ گئی۔ اوہ جھاڑو تے کرنا ہی پینا۔ شیٹ جیہڑی نا گندی ہو گئی سی، مٹی ساری اتے جمی ہوئی ہے، اس واسطے عمران نا باہر جھاڑن لگے آ۔ ایہہ کارٹن دے وچ نا میں جیہڑے کچ دے برتن سی نا پئے ہوئے، میں کہیا چل ایہدے وچ رکھ دینی آں تاکہ ٹٹن نہ، باہر ٹٹ رہی ہے۔ پوچا نا میں ہانڈیاں نوں لا کے رکھیا سیگا تے بارش دی وجہ توں نا پوچا سارا لتھ گیا سی۔ ہن دوبارہ میں ہانڈیاں دھو کے تے ایہناں نوں پوچا لاؤنا، تے پوچا جیہڑا میں بھے کے پتیلے چ رکھ لینی آں تاکہ نرم مٹی ہو جاوے، فیر ایہنوں سوہنا پوچا پھرے گا۔ جمی پئی اے۔ عمران نوں میں کہیا سی کہ نا تسی نا دو کڑاہی جیہڑے نا مٹی دے پا کے مینوں دے دیو، تے میں نا گوہا مٹی مکس کر کے نا دیوار جیہڑی کچن دی اوہ نا لپ لواں۔ بارش دی وجہ توں نا مٹی جیہڑی اے ساری گلی ہو کے نا نرم آ تے چھیتی ایہہ مکس ہو جائے گی، گارا بن جائے گا۔ پرلی سائیڈ نوں، پرلی سائیڈ۔ بارش دی وجہ توں نا مٹی جیہڑی گلی سیگی تے اس لئی پوچا جلدی تیار ہو گیا وا۔ تے ہن میں ایہنوں دیگچی نوں، ہانڈی نوں لا دینی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مٹی جیہڑی پئی نا، اس وی ایہہ جیہڑی اکو جیہی کرنی اے تاکہ برابر جیہی ہو جاوے۔ اسی ہن رنگ لان لگے آں تے جیہڑا پہلا کچن اسی تیار کیتا نا، اوہدے وچ برتن جیہڑے اسی استعمال کیتے سی، اوہ پئے سی دھون والے۔ ہن دھو کے تے ایہناں نوں رنگ مکس کر کے تے کم شروع کر دیسی۔ آہ دیکھو، رنگ وی جیہڑے نا سکے پئے وچ، جیہڑے رنگ نہیں پئے سی پچھلے کچن دے، اوہ میں دیکھن لگی کوئی استعمال دے ہیگے کہ نہیں یا کوئی خراب ہو گیا، دیکھ لاں۔ اچھا، جیہڑا استعمال ہون والا ہویا تاں آپاں اوہ استعمال کر لواں گے، ہیں۔ اوہ، ایہہ تاں چونا وی پیا میرے خیال نا۔ ایہہ ہیگا وا چونا۔ چونا ہے نا؟ ہاں جی، تے چونا۔ تے ایتکی آپاں لیا وا چٹا سیمنٹ۔ الحمدللہ، عمران نے کم اپنا شروع کر دتا تے میرا کم جیہڑا ہے گوہا مٹی توڑی مکس کر کے نا تے فیر اس توں بعد میں دیوار جیہڑی ہے لپنی شروع کرنی ہے۔ الحمدللہ، گوہا مٹی تے توڑی جیہڑی نا میں مکس کر لئی ہے تے ہن دیوار کڑاہی وچ لے کے جانے آں تے لاؤنی شروع کر دیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ساڈی محنت انشاءاللہ ایہہ رنگ ضرور لے کے آئے گی تے خوبصورت ڈیزائن بنا رہے عمران، ماشاءاللہ۔ تے آہ جیہڑا بس اینا کو ڈیزائن بنانا کہ ایہدے اپر وی بنانا؟ بس، بس۔ اچھا۔ باری تے نا جے پوچا لاندے نا تے مٹی لگی ہوئی سی تے اوہ ہن صاف کر رہے آں گلے کپڑے دے نال۔ باقی رنگ شنگ وی کیتے، ماشاءاللہ بہت سوہنے لگن ڈئے آ۔ ہاں، ویری گڈ۔ ایہہ دیوالی دے وچ مٹی پئی ہوئی ہے۔ ماسٹر جی وی پینٹر بڑے اچھے نیں، بڑے اچھے ڈیزائننگ بناندے آ۔ ہاں، بہت اچھے۔ ماسٹر تاں پینٹنگ دی توں ہے نا۔ دیکھو، کلر جیہڑا سیگا، پہلے ہرا سیگا، جدوں بھیجتا تے ایداں دا نیلا جیہا ہو گیا۔ ایہہ وی بہت گہرا رنگ آ۔ الحمدللہ، مٹی وی جیہڑی اکو جیہی برابر جیہی کر دتی ہے تے ادھرلی سائیڈ جیہڑی باہرلی سائیڈ لپی گئی ہے، ہن اندر والی سائیڈ جیہڑی ہے لپنی شروع کر دتی ہے۔ باقی موسم وی دیکھو کنے کالے بدل چھائے ہوئے آ تے بارش والا فل موسم بنیا ہویا وا۔ وی لپائی شروع کرنے آں، بارش بن ہاں جی۔ میں کہیا جدوں وی لپائی شروع کرنے آں، بارش بن جاندی۔ پہلے دھپ نکلی ہوندی اے، ہاں جی۔ یا ہی پوچا یا لپائی شروع کرنے آں، بدل آ جاندے۔ اک گل اے۔ ہاں جی۔ رب نقصان نہیں کردا اپنا۔ ہاں جی۔ ہن عمران، ادھر آپاں مٹی والا کم کیتا وا، رنگ رُنگ کیتا تے ادھروں بارش آنی شروع ہو گئی۔ اللہ خیر کرے گا۔ اللہ تعالیٰ سوہنیا بارش ہٹا دے، دھپ کڈھ دے چنگی تاکہ سک جاوے۔ اج جیہڑی مٹی لائی نا اسی، ایہہ سک جاوے۔ باقی سبزی وغیرہ جیہڑی نا کٹ کُٹ کے فیر دوبارہ دھو کے تے ڈبیاں چ پا کے رکھ لئی اے۔ میں اندر رکھ دینی آں۔ باقی ایہہ پوچا لایا اج، فیر کنیاں دے نال بھجن ڈیا، میں ایہنوں اندر لپ لئی اے۔ تے ماشاءاللہ تے باقی جیہڑی نا ہن مٹی اکو جیہی کیتی اے ایہدے تے عمران نے ہن توڑی جیہڑی نا مکس کر کھلار دینی اے تاکہ جم جاوے مٹی۔ ہن نا ایتھے پانی جیہڑا نا بارش دا نہیں رکے گا، ورنہ بارش دا پانی رک جاندا سی۔ اس واسطے اسی نا ایتھے مٹی سٹ کے اکو جیہی کیتی اے تاکہ اچی تھاں ہو جائے۔ ماراں گے نا۔ ہن تے مٹی آپاں دوبارہ اُتے پائی اے نا۔ صحیح۔ فیر بارش توں توڑی جیہڑی نا رڑھے گی نہیں، نہ ہی مٹی رڑھے گی۔ مٹی تے توڑی پا کے نا ہن عمران نا لپدے پئے آ تاکہ نا توڑی مٹی دے نال چپک جاوے۔ تے فائنل کم جیہڑا ہو گیا وا، تے انشاءاللہ باقی جیہڑا صبح نوں لپاں گے ایہدے تے۔ باقی ادرک، لہسن تے ہریاں مرچاں رکھیاں، میں کونڈی چ کُٹ لینی آں، اون تک پیاز براؤن ہو جاندے آ۔ عمران، عصر دی اذان تے ہو گئی آ، تے مغرب دی اذان ٹائم روزہ کھلنا وا، تے افطاری the time ہو جانا۔ مغرب ٹائم ہی کھلدا، ہور کی؟ نہیں، اوہی نہیں، مطلب تے میں ویسے گل ہی کر رہی آں۔ یعنی کہ افطاری the time ہونے والا وا، تے میں نا جلدی نال تہاڈے واسطے نا افطاری دا انتظام کر لواں۔ عمران، بس کرو، بارش ہو رہی اے تے بجلی وی بڑی لشکن ڈئی اے۔ آہ دیکھو، آوازاں کداں آ رہیاں۔ بس کرو۔ بارش دے وچ ہی عمران لگے ہوئے آ تے دیواراں دے اُپر وی کنی زیادہ کنیاں ڈگیاں ہوئیاں۔ رنگ کیتا وا ایہہ، بس بچت ہو جائے گی انشاءاللہ، اللہ مدد کرے۔ اور ماشاءاللہ محنت اینی کیتی اے۔ بارش وی بہت تیز ہو رہی اے، ٹھنڈیاں ٹھنڈیاں کنیاں ڈگ رہیاں تے دوسرا بجلی وی بڑی لشکن ڈئی اے تے میرا بس سارا کجھ کیتا اے کم۔ ساڈا جیہڑی اج ساری محنت اے نا، جیویں بارش تیز ہو گئی نا، اللہ رحیم کریم انشاءاللہ ضرور بچاؤ گا۔ اللہ حفاظت کریں۔ یا اللہ توں رحیم اے، کریم اے۔ یا اللہ ساڈی محنت بچا، یا اللہ ساڈی محنت بچا۔ بیگم، چک لے سارا کجھ جیہڑا چکنا۔ ایتھے بارش چ ہی رکھ دے۔ اللہ اکبر۔ پانی بند ہو گئے۔ چھیتی کرنا بیگم، چھیتی۔ ایہہ پانی ساڈا رک گیا۔ تھوڑا ساڈے ساتھ چھیتی کر۔ آ جا بیگم صاحبہ، آ جا۔ چھیتی آ جا، دھیان نال آئیں۔ ویور دیکھو، میرا ساری محنت ضائع ہو گئی، یعنی کہ فیر پوچا کرنا پوے گا۔ تے بارش جیہڑی ہیگی ماشاءاللہ خوب ہو رہی اے، رب کریم بس کر دے میرے سوہنے ربا۔ اس توں علاوہ اوہ کچن دی دیوار اسی گوہے مٹی نال لپی اج، اوہ وی خراب ہو گئی۔ اوہ گوہا لیا کے رکھیا، اوہ پیا، اوہ وی خراب ہو گیا۔ یا اللہ، اج بچا لے۔ اگے توں جدوں وی بدل ہون گے نا، اسی اپنا کوئی کم نہیں کراں گے رنگ رُنگ دا۔ کچا ساڈا کمرہ اے، سوہنے ربا بچا لئیں، چھت چون توں بچا لئیں سوہنے ربا۔ سوہنے ربا اج بچا لے، اگے اسی نہیں کراں گے اس طرح دا کم۔ جدوں رنگ کیتا سی نا دیوار نوں تے ماشاءاللہ بہت خوبصورت لگن ڈئے سیگے، جدوں ہی بارش آئی نا سب کجھ رڑھ گیا۔ حالت دیکھو تسی کی ہو گئی، یعنی کہ کجھ وی نہیں نظر آ رہیا۔ اینی تیز آئی نا، طوفان طرح آئی تے نالے گڑے وی بڑے ڈگے تے جیہڑی کمرے دی پچھلی دیواراں سی نا، اوہ کھر گئیاں تے کھر کے پانی چون لگ گیا وا۔ اوہ دیکھ، گٹر دے ادھرلی سائیڈ تے وی، ایس گٹر کول وی آ تے آہ پرلی سائیڈ تے چھتیری دے کول وی آ۔ اج جیہڑی بارش اے نا، اینی اخیر کر دتی، اینی بارش ورسی آ تے جیہڑی محنت اسی کیتی سی، ساری ضائع چلی گئی۔ تے اج دے ولاگ دا ایتھے میں اینڈ کروں گی۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے تے ساڈے چینل لائک کرو شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔